اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابو القاسم محمد اللہم صلی علی محمد و آلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین اما بعد فقد قال سبحانہ تعالی فی کلامہ المجید بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون صدق اللہ العلی العظیم صلوات بر محمد و اہل بیت محمد اللہم صلی دعا ہے اللہ وحدہ لا شریک ذکر خیر دے صدقے نال ساڈے گناہ معاف فرمائے تمام حاضرین دیاں خواتین و حضرات دیاں دلی دعاواں اللہ پاک اس ذکر دے صدقے نال قبول و منظور فرمائے دنیا جہان دیاں ظالماں نو اللہ پاک انہاں دیاں ارادیاں چ نیست و نابود فرمائے اور دنیا جہان دیاں مظلوماں نو خالق کائنات غیب تو مدد فرمائے عمران حیدر صاحب ایک نوجوان ہے جڑا اس وقت بے گناہ کوئی شک بلا شک و شبہ بے گناہ قید ہے اہل بیت دا حق چ گل کرن دی وجہ تو قید ہے اللہ پاک جناب سید سجاد دا صدقہ بہت جلدی انہوں رہائی نصیب فرمائے اور انہوں اپنے والدین نال ملن دی توفیق دے دعاواں دی قبولیت واسطے درود ایک مرتبہ سارے حضرات پڑھنا اللہم صلی علی محمد میرے محترم سامعین سورہ مبارکہ الاحقاف 26ویں پارے دی سورہ ہے اس 26ویں پارے دی سورہ مبارکہ الاحقاف دی میں جناب دے سامنے 13 نمبر آیت مجیدہ کا الاحقاف دی میں جناب دے سامنے 13 نمبر آیت مجیدہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ پاک نے اس آیت مجیدہ وچ بہت اچھے مسلمانوں دا ذکر کیتا جڑے بہت اچھے مسلمان اچھا مسلمان ہونے واسطے کچھ ایس او پیز ہے نے کچھ قوانین نے جہاں بندہ اچھا مسلمان ہو جائے کوئی مسلمان میں سارے برابر تو نہیں ہو سکتے کوئی مسلمان ہے کوئی اچھا مسلمان ہے کوئی بہت اچھا مسلمان ہے کوئی بہت ہی اچھا مسلمان ہے سان تو لوگ ویسے ہی کافر سمجھتے ہیں میں مسلمانوں کی گل کر رہا کہ اللہ کرے کوئی سانو بندہ مسلمان ہی من جائے یہ بھی بڑی بات ہے ویسے بڑے بڑے اچھے مسلمان یہ بہت اچھے مسلمان گزرے نا جی ساڈے پیچھے یعنی پیغمبر دے دور دے مسلمان بہرحال الگ ترین مسلمان مولا علی دے دور دے مسلمان حضرت امام حسن دے دور دے مسلمان حضرت امام حسین دے دور دے مسلمان یہ بچے سننا ہے انہوں نے نا اسلاف کیا جاتا ہے اسلاف یعنی پیچھے جڑے ساڈے وڈے نے انہوں نے اسلاف کیا جاتا ہے یہ علامہ اقبال دی ایک دعا ہے وہ میں آیت مجیدہ تا ترجمے تو پہلے عرض کر دیں علامہ اقبال فرماندے نے اللہ پاک دی بارگاہ عطا اسلاف کا جذب دروں کر یہ او شاعر ہے پاکستان دا پاکستان وچ جدے اردو دا بھی ترجمہ کرنا پہ پاکستان چ رہ کے ہے جدے اردو دا بھی ترجمہ نہ کریے تو کوئی پتہ نہیں کی آگ کے میں کدی کدی سوچنا کہ ایسے ایسے لوگ گزرے ہیں کہ انہیں ایک گل کی تھی عام فارسی ہے یا اردو ہے ملا کر تقریباً جڑے بندے علامہ اقبال دی شاعری نو سمجھنے واسطے سارا زور لگ جاندہ ہے وہ محمد دی زبان نو کیسے سمجھ کہ بلا سارا زور تے ساڈا علامہ اقبال دی شاعری نو سمجھنے لگ جاندہ ہے غالب نو سمجھنا بڑا مشکل ہو گیا اسلاف اپنے بزرگاں نو آدھے ساڈے جڑے پیچھے بڑے گزرے نا جی انہوں نے اسلاف کیا جاندہ ہے علامہ اقبال فرماتے ہیں عطا اسلاف کا جذب دروں کر جذب دروں ہوندا جی جڑا اندر دے وچ جذبہ ہوندا نا جی ایسا جذبہ جڑا بندے تے باطن وچ ہوے ایسا جذبہ جڑا بندے تے دل وچ ہوے آ جڑا اچھی ساری یاد آندا ہے نا پہلا اودے اندر جذبہ ہوندا ہے تو پھر اندر ہوندا ہے اندر ایک جذبہ ہے نا جی اس جذبے نال بندہ نعرہ ماردا ہے یا اودے نال بندہ صلوات پڑھدا ہے ایسا جذبے دیتا ہے وہ جڑا اندر دا جذبہ ہے انہوں جذبے دروں آندے یہ نوجوان الحمدللہ میں اسکول ٹیچر رہا جلدی سمجھا لینا میں یہ آیت پڑھنے تو پہلے علامہ اقبال فرماتے ہیں یا اللہ عطا اسلاف کا جذب دروں کر جڑے ساڈے پچھلے گزرے نا وڈے لوگ انہاں والا جذبہ سانو عطا کر انہاں والا جذبہ سانو عطا کر اگلا جملہ ہے عطا اسلاف کا جذب دروں کر شریک زمرہ لا یحزنوں کر شریک زمرہ ٹولے نو آدھا گروہ نو آدھا سانو اس گروہ چ شامل کر کیڑے شریک زمرہ لا یحزنوں کر لا یحزنوں دا مطلب ہے غم نہ کر مت ڈر ڈرنے کی ضرورت نہیں غم کھانے کی ضرورت نہیں ہوشیار ہو جنہوں اسی پنجابی جانے ہاں او خیر ہے کچھ نہیں پیا ہوندا
خیر کچھ نہیں پیا ہوتا. یہ مطلب لا یحزنو. سارا شعر میں نہیں پڑھتا کیونکہ جی اگلا شعر بھی پڑھتا رہا تو یہی حالت رہنی ہے، لیکن میں انہوں اتنے چھڑ دینا. یحزنو اے حزن، ملال، حزن جنہوں آتے ہیں، غام آتے ہیں، ڈر آتے ہیں. لا یحزنو کر. اس لا یحزنو سمجھان واسطے نا جی میں ایک تواڈے سامنے لفظ کہہ دینا. یہ غار ثور دے اندر حضور حضرت ابو بکر نال موجود سن یا نہیں؟ چلو جڑی گل دا پتہ ہے وہ تو چھڑو ہے کہ غار ثور دے اندر موجود سن تے اتھے چھپ کے بیٹھے سن. پیچھے کافر سن، وہ مخبری بھی ہو گئی، پیچھے بندے بھی آ گئے. تو انہوں نے باہر آ گئے بندے. پھر کبوتری نو اللہ فرمایا اتھے تو انڈے دے دے. مکڑی نو آکھیا جاڑا تان دے تاکہ پتہ لگے. اتھے بڑی دیر دا بندہ آیا ہی کوئی نہیں، اتھے کوئی آیا گیا ہی کوئی نہیں. اے اللہ فرمایا. حالانکہ وہ تازہ انہیں آ کے مکڑی نے جاڑا تنیا تے تازہ کبوتری نے انڈے دے دیتے. وہ جن مخبری تے آئے سن انہاں کہ ساڈے نال کسے جھوٹ بولیا. ایتھے تے دیر تک کوئی نہیں آیا. جتھے بندیاں دا آن جان ہوے اوتھے کتھے جانور انڈے دیندے نے، تے جتھے مکڑی نے جاڑا تانیا ہوے اے کوئی پرانا غار اللہ نے بنا دیتا. ہن میں پوچھنا چاہنا بندیاں نو آ جڑا اللہ نے کبوتری نو حکم کر کے تو اتنے انڈے دوائے نے تو اتنے جاڑا بنا کے تے غار نو بہت پرانا غار ثابت کیتا ہے. اللہ کی ثابت کرنا چاہتے سن؟ پہ اتنے کوئی نہیں یہی ہے صحیح سن تے اللہ ثابت کرنا چاہتا اتنے کوئی نہیں. یہ اللہ نے ساری تدبیر اس واسطے بنائی ہے کہ بندے اتوں ہی واپس ٹر جان. جی آخنے تو کوئی اجاڑ پئی ہے اتنے تے آیا گیا ہے ہی کوئی نہیں، حالانکہ ہے اتنے ہی سن. تو پھر اللہ نے سارا پردہ پایا. یہ دس خاں یہ تو اپنی جرت کر کھا والا اے اللہ نے پھر انہوں بندیاں نو دھوکھا دیتا ہے. اور یار جڑے بندے مگر آئے سن ہوں تو منہ چو کٹ نہ کدی منہ چو لفظ کٹے نہ تے میں تنوں دساں کافر کے نو آندے. سار اٹھانا بہت شکریہ کہ بلا. آخر اللہ نے فرمایا کبوتری نو انڈے دے دے تے جاڑا تان دے. انہاں جاڑا تان دیتا. یعنی وہ تو ثابت ہوندا سی بھی اتنے کوئی بندہ تہاڈی خیر ہوئے کدی بھی نہیں آیا. ہوں کسے بندے دے منہ چ ایڈی جیب نہیں جڑا مسلمان بھی ہوئے تے آکھے اللہ پاک انہاں کافراں نو دھوکھا دیتا ہے. جڑا کافراں نو دھوکھا دے نا وہ عادل نہیں رہندا. سبحان اللہ. جڑا کافر نو بھی دھوکھا دے وہ عادل نہیں ہو سکتا. عادل کدی بھی بابا جی کسی نو دھوکھا نہیں دیندا. یہ کوئی لفظ لب کھوانا لبدا ہی کوئی لفظ اللہ نے کی کیتا ہے کہ نبی نو بھی چھپا چھڑیا ہے، حضرت ابوبکر نو بھی چھپا چھڑیا ہے. تو انہوں نے پتہ ہی نہیں لگا. انہوں اپنے تو حساب لا لیا کہ اتنے کوئی بندہ آیا ہی نہیں. اللہ نے دو کام ایسے کروائے انہوں نے واپس کر چھڑیا. یعنی چھپا لیا. دھوکھا تو منہ چو کڈ سکنا ہے. تیرے کول جڑا مذہب ہے نا اللہ دیا بندیا وہ پتہ نہیں کی لفظ نے. ایک ہی مذہب ہے جن نے مینوں بچایا ہے. کسی کو کسی وجہ سے کسی کو چھپا لینا اسی کو تقیہ کہتے. سبحان اللہ. کسی خاص مقصد کے لیے کسی کو چھپا لینا اور ظاہر نہ ہونے دینا اسی کو تقیہ کہتے ہیں. وہ اندر سن. ہوں ایک سوال دا جواب تساں دینا ہے تے نہ میسنیاں بننا ہے تے نہ کونیاں بننا ہے. جنہوں ساری گل دا پتہ ہوئے تے چپ کر رہے انہوں پنجابی چ پہلا میسنا آندے نے تے پھر کونا آندے. ایک بندہ میرا بہت قریبی دوست سی تو وہ دی سس نے مینوں دسیا. اس نے کہا تیرے کول ہوندا ہے؟ میں کہا میرے نال ہی ہر ویلے ہوندا دوست ہے میرا. اس نے کہا میسنا بڑا ہی دا دھیان رکھ. یہ مطلب ہے کہ میسنا اور کونا جنہوں ساری گل دا پتہ ہوئے تو ہنوں چونکہ پتہ ہے اس واسطے تو میں پوچھنا پیا. یہ فرماؤ ہاں کہ اس غار چ یہ دو ہستیاں سن. کنیاں؟ دو. انہاں دوہاں چوں ڈریا کیڑا ہے؟ یعنی نبی پاک ڈرے نے یا امتی ڈرے؟ امتی ڈرے. اتھے اللہ نے فرمایا ہے فرما دیجئے لا تحزن، حزن نہ کیجئے، ڈرنے کی ضرورت نہیں. ان اللہ معانا، اللہ ہمارے ساتھ ہے. خوف کھانے کی ضرورت نہیں، حزن کرنے کی ضرورت نہیں، ڈرنے کی ضرورت نہیں. علامہ اقبال فرماتے ہیں عطا اسلاف کا جذبے دروں کر، ہمیں ان کا جذبہ دے جو ہمارے بڑے بزرگ گزر چکے ہیں، اور اس قافلے میں شامل کر کے اس میں شریک زمرائے لا یحزنوں کر، ہمیں اس قافلے میں شامل کر جن میں ڈرنے والے ہیں ہی نہیں. سبحان اللہ. ہمیں اس قافلے میں شامل کر
جس میں خوف کھانے والے، جس میں ڈرنے والے ہیں ہی نہیں۔ ہم انہیں اسلاف کہتے ہیں، ہمیں ان میں شامل کر، ایسا جذبہ ہمارے دلوں کے اندر دے۔ ہوں میں آیت مجیدہ پڑھنا، علامہ اقبال دم شعر اس واسطے پڑھے ہے کہ اللہ پاک نے بلا آیت پڑھنا، آیت پہلے پڑھنا۔ اللہ فرماتا ہے ان الذین، وہ لوگ، قالوا ربنا اللہ، جو کہتے تھے کہ اللہ ہمارا رب ہے۔ وہ لوگ جو کہتے تھے کہ اللہ ہمارا، تو اڈا کیڑا ہے؟ اوہی ہے، میرا بھی اوہی ہے۔ آج جڑے بندیاں دے متعلق اللہ پہ آندا ہے ان الذین، کچھ بندے ہوا کرتے تھے اور وہ کہتے کیا تھے؟ قالوا، انہوں نے کہا ربنا اللہ، اللہ ہمارا رب ہے۔ جب انہوں نے کہہ لیا نا کہ اللہ ہمارا رب ہے، اللہ فرماتا ہے ثم استقاموا، پھر ان کے میں استقامت آ گئی، ان کے پیر میدان میں جم گئے۔ کن کے؟ جنہوں نے کہا تھا کہ اللہ ہمارا، آندے اسی بھی ہیں وہاں، اللہ ہمارا رب ہے۔ اللہ فرماتا ہے ایک دور میں بندے گزرے ہیں جنہوں نے ایک مرتبہ کہہ دیا کہ اللہ ہمارا رب ہے، ثم استقاموا، پھر میدان جنگ میں اتنی استقامت ان کو مل گئی، فلا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ فرماتا ہے انہوں نے اعلان کیا تھا اللہ ہمارا رب ہے، ہم خوف کھانے والے نہیں ہیں۔ نہ ان کو حزن تھا نہ ان کو خوف تھا، یعنی وہ اللہ کو رب مانتے تھے پھر کسی سے نہیں ڈرتے تھے، اللہ کو رب مانتے تھے پھر کسی سے نہیں ڈرتے تھے۔ بس اسی بھی اللہ نو رب ہی مننے، ڈرتے تھے نہیں کسی کو۔ اسی تو سب توجہ رکھنی، علامہ اقبال تے مزار تے ایران دا صدر پہلے آیا، اسلام آباد وہ دی فلائٹ اترنی سی، انہوں نے آکھا میں لاہور اتارو۔ اس نے کہا جی اسلام آباد اسلام جی اتنے کی لین جانا جی، اسلام آباد اترو۔ اس نے کہا یار میں لاہور اتارو۔ وہ لاہور آ کے اترے، انہوں نے آخیا لاہور کو کم جے، انہوں نے آخیا علامہ اقبال دے مزار تے جانا۔ وہ علامہ اقبال دے مزار تے آئے، اتھے انہوں نے آ کے تے فاتحہ پڑھی تے اے آیت پڑھی، کیڑی؟ ان الذین قالوا ربنا اللہ، وہ کہتے تھے کہ اللہ ہمارا رب ہے، ثم استقاموا، پھر ایسے مستقل مزاج ہو گئے، ایسی استقامت ان کے پیروں میں آ گئی، فلا خوف علیہم ولا هم یحزنون، نہ وہ کسی سے ڈرتے ہیں نہ کسی سے خوف کھاتے ہیں نہ کبھی غمگین ہوتے ہیں۔ اللہ کو جو اپنا رب مان چکے ہیں ان کو کسی سے ڈرنے کی کیا ضرورت ہے؟ یہ آیت پڑھ کے اس منہ تے ہاتھ پھیریا تے ساڈے بندے پاکستان دے وڈے سفیر نے پوچھا کہ اے تہاڈا کی لگتا ہے؟ اس آخیا ساڈا مرشد لگتا۔ تہاڈی خیر ہوے، آباد رہو جی۔ انہوں نے آخیا یہ ساڈا مرشد ہے۔ انہوں نے آخیا بندہ سیالکوٹ پیدا ہویا تو لاہور دفن ہویا ہے، تساں اینوں مرشد کیڑے ویلے من لیا؟ اس نے کہا اس کے کلام میں ہمیں یہ بات ملی ہے کہ اللہ کو مان کر پھر یہودیوں سے ڈرنے کی ضرورت نہیں۔ سبحان اللہ، جب اللہ کو مان لیا جائے، یہ اس کے کلام نے ہمیں رشد و ہدایت دی ہے۔ یہ وہ انقلابی بندہ ہے جو زندگی میں نہ یہودی سے ڈرا، نہ نصرانی سے ڈرا، نہ امریکہ سے ڈرا، نہ اسرائیل سے ڈرا۔ آج انہوں نے فرمایا تہاڈے ملک چو اساں اپنا مرشد لب لے، جے آندا ہوندا تے اساں آکھنا سی لے جو لیاؤ کی دیندے ہو، اور ہے یا نہیں؟ وہ تو ہوں دنیا تو جو ٹر گئے تو انہیں اتنے آ کے سلام کرنی پئی ہے۔ نسل تمہیں پتا آخنا لے جو دیندے کی ہو اے مرشد۔ اصل گل یہ کہ علامہ اقبال ایک انقلابی بندے سن، اے جڑے نا فلا خوف علیہم ولا هم یحزنون، نہ ان کو ڈر نہ ان کو خوف رہتا ہے۔ یہ میں پڑھنا چاہنا آج دی مجلس وہ کیسے مسلمان سن۔ ویسے علامہ اقبال فرماتے ہیں عطا اسلاف کا جذبے دروں کر ہمیں بھی ایسا بنا دے کہ ہم کو بھی ٹرمپ سے ڈرنا آئے، ہمیں بھی ایسا بنا دے۔ یہ ترجمہ بنتا ہے جی، آج یہ ترجمہ بنتا ہے، آج بابا جی یہی ترجمہ بنتا ہے کہ یا اللہ ہمیں بھی ان جیسا بنا دے، ان کو ان یہودیوں سے ڈر نہیں آتا تھا، ہمیں بھی ایسا کر کہ ہمیں نیتن یاہو سے ڈرنا آئے، ہمیں اس سے ڈرنا، ٹرمپ سے ڈرنا آئے، اللہ ہمیں بھی ایسا کر دے۔ انہوں نے کیا علامہ اقبال دے متعلق ایسا بڑا کلام پڑھیا، انہوں نے کی، انہوں نے کہ اس دور چ فرنگی ہوں سن، انہوں نے انگریزوں نے فرنگی کہا جاتا سی، یہودی یا عیسائی اتوں دے ہوتے فرنگی، وہ فرنگی ہوں سن تے فرنگیاں کو بہت بندے ڈرتے سن جی، اس دور بڑا بندے ڈرتے سن، فرنگی آ گیا فرنگی آ گیا، بندے اگے پیچھے۔ علامہ اقبال دی اکھ لال ہو جاندی سی، ایک بندے دسیا بھی تمہیں انہوں تو ڈر نہیں آتا۔ علامہ اقبال ایک لفظ استعمال کرتا ہے کھیرا، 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 کھیرا نہیں خدا دا نام جی،
खीरा जड़ा चंगा टका के आखिए तो खीरा बन, ये खीरा खीरा जरा को मुँह हौला रखना है, हौला जा टका के नहीं आखना खीरा खीरा आखना खीरा। जिस तरह हुण खौफ है ना, लफ्ज़ खौफ, खौफ आखना है तो जेड़ा आखे खौफ गल ठीक नहीं ना, खौफ नहीं की है खौफ, थोड़ा जिहा हल्का मुँह रख के खीरा। खीरा आंदे ने अखां खराब हो जाना, अखां चुंधिया जानियां। किसी वेले वैल्डिंग वेखिया नहीं बंदे नूं अगे नेरा आ जांदा, मेरा ख्याल आ जाता। वैल्डिंग वेखिए ना गौर नाल, काली ऐनक पा के वो वैल्डिंग करता, उत्थे खलोण दी किहड़ी लोड़। जिहड़ा वहिंदा पिया उस काली ऐनक लाई, जिहड़ा वहिंदा एक बार इधर मुँह कर लैंदा, इधर मुँह करके बंदे गल्लां करदे ने, फिर उहदे नाल इहदा मतलब वो खीरा हो जांदियां ने अखां खीरा, यानी उन्हां विच चुंधिया आ जांदियां ने, बंद हो जांदियां ने, या विच लालगी आ जांदी है या खराब हो जांदियां, उहनूं आंदे ने खीरा। जदों कोई जलवा पैंदा ना वो सूरज भी नहीं वेखिया जाता, सूरज दे विच भी एक जलवा है, गौर नाल वेखीए जो अखां दे विच पैंदा तो बंदा इंज करन लग पैंदा। है कोई बिच थोड़ी बहुत शै सूरज की रोशनी च है, कुछ है वो जलवा है, इनू जलवा आंदे। कोतूर ते भी जलवा पिया सी, जलवा हजरत मूसा बेहोश हो गया, सारी कौम डिग पई। इसदा मतलब जो कोई जलवा आउंदा है, ये जेड़े ना फरंगी ये शुरू तो जलवे विखांदे ने, कदी एटम बम, कदी कोई जहाज बना दिता, कदी कोई मिसाइल बना दिता, कदी वो कर दिता वो करता, इन्हों आंदे जलवा। बंदे डरते सन कि वड्डे लोग ने इन्हां बटन दबाना है, पुराने बाबे आंदे सन इन्हां दे ब्रीफ केस च बटन है, जदों उन्हें दबाया उदों हर शै तबाह हो जानी है। बंदा पूछे उन्होंने कोल सूर है जिहड़ा फूंक छड़ना, पुराने बजुर्ग आते सन उन्होंने कोल बटन है जिहड़ा दबाया तो सारी दुनिया उड पुड़ जानी है। वो फिर जिवें वैल्डिंग चो चमक निकले तो अख खीरा हो जाती है, सूरज लो वेखीए तो अख खीरा होंदी है ना, खराब होंदी है। हाय हाय अलामा इकबाल नूं किसे पुछया तुहाडी अख लाल हो जाती है, असां कदी भी नहीं वेख्या कि उन्हां दा जेड़े है ना जलवे अमरीका और इसराइल दे तुहाडे असर ही कोई नहीं होंदा। वो फरमाते ने खीरा न कर सका मुझे जलवाए दानिश फरहंग। जी जेड़ा बच्चा बहुत छोटा है वो मेरी गल नहीं, जेड़ा कुछ हाथ च आउंदा है वो तो बोले मेरे नाल, खीरा न कर सका मुझे जलवाए दानिश फरहंग। मैं दी मिसाल दियां जी, जिवें बंदा वैल्डिंग लो वेंदा होवे कुछ नहीं हुंदा, कर वैल्ड, लोग कहते ने तू अखां च की पन है, तू अखां च वो ऐनक भी नहीं वो लाई तो विचों पे वेना जिथों वैल्ड पई हुंदी है, तू अखां च की पन है। यदा मतलब कोई शै पाता है, कोई सुरमा पाता है, कोई नुस्खा इस्तेमाल करता है, तां एडियां डाडियां अखां हो गई। अलामा इकबाल फरमाते ने खीरा न कर सका मुझे जलवाए दानिश फरहंग, क्यों सुरमा है मेरी आंख का खाके मदीना और नजफ। सुभान अल्लाह, आबाद रहो भैया आबाद रहो। सुरमा है मेरी आंख का खाके मदीना और नजफ, जेड़ा मैं नुस्खा इस्तेमाल करना ना ओदे च या मदीने दी मिट्टी पैंदी है या नजफ दी मिट्टी पैंदी है, और मैं मिला के सुरमा बना लेना। तुहानू पता है कोई बंदा तुहानू नुस्खा दसे ना विच धनिया पा लें ते अनार दाना पा लें, हुण अनार दाना ते कितों अनार चों लभना ना, किधरे अनार का बूटा होना वो अनार लभना, पिछों अनार दाना लभना, सुका के किसे रखा होना, कितने धनिया उगया होना, धनिया पैलियां चुगदा है, वो बागात किधरे जनाब अनार होंगे ने, उतों लई अनार दाना, उतों लई सौंफ, उतों लई जवैन। यदा मतलब है मुख्तलिफ जगह तो बूटियां कट्ठियां करके ते नुस्खा तैयार होंदा ना। अलामा इकबाल फरमाते ने मैं खज्जल नहीं होया, कुछ मिट्टी मदीने ले लईए, कुछ मिट्टी मैं नजफ चो ले लईए, रख मौलवी कुरान ते हथ, ए नजफ दी मिट्टी एडी अच्छी क्यों है ते मदीने दी मिट्टी एडी अच्छी क्यों है? मदीने विच बतूल दा बाबा है, नजफ विच ज़ैनब दा बाबा है। सर उठाओ ना, सर उठाओ। रसूल पाक दा ताल्लुक है मदीने नाल, नजफ नाल ताल्लुक है हैदर करार नाल। उन्हां आख्या मैं दुआ शहरां दी मिट्टी लेना ते अखां च पा लेना, सामने यहूदी आ जाए ना नसरानी आ जाए मैनू खौफ ही नहीं आउंदा। अल ईरान दे सदर ने आख्या सानू ते तुहाडे बंदे दस्सिया ए यहूदी ते नसारा कख भी नहीं, जे दिल च मुहम्मद दी नबूवत होवे, अली दी वलायत। याली मदद सुरमा है मेरी आंख का खाके मदीना नजफ। इधरों देखो जी, खाके मदीना
نجف تواڈے ویسے جڑے نہیں بھی گئے تواڈے خیال وچ مدینے تو مکہ نیڑے وے کہ نجف نیڑے؟ نجف عراق وچ ہے، مکہ اتھے ہی ہے سعودی عربی. مدینے تو نجف نیڑے وے یا مکہ نیڑے؟ مکہ نیڑے وے. تے علامہ اقبال نو میں سوچیا کہ تسی کچھ مٹی مدینے لے لو تے کچھ مکیوں لے لو، حرمین دی مٹی ہو جائے گی، ایتھے بھی حرم تے اوتھے بھی حرم. کہ بلا مینوں تے انج لگا ہے جویں علامہ اقبال مدینے تے نجف نو بلا فصل سمجھدا ہے. ہائے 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 بھائی مکہ بھی بابا جی ہوتے مدینہ بھی ہوتے. یہ مطلب ہو سکے دنیا کے فاصلے اور ہیں بلا فصل ہونا. اے قرآن اے اعلیٰ ترین مسلمانوں نے جڑے اللہ تو ڈردے نے تے انہاں کولوں نہیں ڈردے. میں تواڈے سامنے سورہ مبارکہ بقرہ دی ایک آیت پڑھن لگا. اللہ فرماندا فلا تخشوہم واخشونی، ان سے نہ ڈرو مجھ سے ڈرو. اللہ پہ فرماندا ان سے نہ ڈرو. ہوں جڑا اون نے نا یہ بھی ایک سواد ہے، پنجابی چی کرنا پینا. کئی باری بندہ آتا ہے اتوں والے چیاں روٹی کھا لی، کی آتا اتوں والے چیاں روٹی کھا لی. حرام ہے جے کسے پوچھا ہوئے اگوں اس گھر دے بندے پہ کتوں والے، انہوں نے پتا ہوتا کنہ دی گل پہ کر اتوں والے چیاں روٹی اپنے انہوں پتا ہوتا ہے کہ اتوں والے اے کیڑے نے. اللہ بہت شکریہ کہ بلا جنہوں نہیں نہ پتا وہ میں دسنا آج. اللہ فرماتا فلا تخشوہم، ان سے نہ ڈرو. ان سے یہ مطلب کوئی ہے نہیں جنہوں اللہ پہ فرماتا ان سے نہ ڈرو. اگے آندا واخشونی، مجھ سے ڈرو. انہاں کولوں نہ ڈرو، میرے کولوں ڈرو. قرآن سامنے اہل سنت، اہل حدیث، دیوبندی تے شیعہ تمام مفسراں دی ذمہ داری لے کے میں پہ دسنا. اور جب اللہ فرماتا نا ان سے نہ ڈرو، وہ کل بھی یہودی تھے آج بھی یہودی ہے. شکریہ شکریہ یار شکریہ. جدو آیت اتری ہے ادو اللہ فرماتا ان سے نہ ڈرو، ادو ہے سن نہ پھر. اور جدو اللہ پہ آتا انہوں کو نہ ڈرو ادو ہے سن. قرآن آج ہے آج تک کوئی نہیں نا، آج کوئی نہیں ہے نا. یہ مطلب ہے اللہ ادو انہوں نے آخیا سی انہوں کو نہ ڈرو تے آج سانو پہ آندا ہے. اور یارا قرآن زندہ کتاب ہے. قرآن تے وہ نصاب ہے جڑا تبدیل ہی نہیں ہویا. یارا ایک میں تمہیں مثال دین لگا تے گھبرانا نہیں کیونکہ مثال آ جانی ہے تو پھر بندہ تھوڑا جا اقیموا الصلاۃ. اللہ فرماتا نماز قائم کرو. ادو اسی تے ہے کوئی نہیں سا انہیں کیتی ہونی اور نماز انہیں پڑھی ہے نا. تو جی انہیں پڑھی ہے تو قرآن اج بھی ہے، اج بھی پڑھی جاتی ہے کہ نہیں؟ ٹھیک ہے. اللہ فرمایا کتب علیکم الصیام، تواڈے تے میں روزے فرض کر دیتے ہیں. جڑے ادو موجود سن انہیں رکھے، اج بھی رکھنے کہ نہیں؟ تمہیں میں گل دساں یہ نماز جڑی ہے نا ادو بھی سی تے اج بھی ہے کیونکہ قرآن ادو بھی سی تے اج بھی. روزہ ادو بھی ہے سی تے اج بھی ہے کیونکہ قرآن ادو بھی ہے سی تے اج بھی ہے. ہوں پھر من جاؤ یہودی ادو بھی ہے سن تے اج بھی ہے نے، تے مسلمان ادو بھی ہے سن آج بھی ہے نے. یہ مطلب طے ہو گیا کہ اس دور چ بھی کوئی مسلمان ایسے ہے سن جڑے اللہ کو تھوڑا ڈردے سن. کیا بات ہے. تے یہودیاں کو بہتا ڈردے سن. پھر آج بھی بڑے جا مسلمان ایسے نے جڑے اللہ کو تھوڑا ڈردے نے تے نیتنیاہو کو بہتا ڈر. کوئی نہیں میں انہیں ثابت کر دینا. بہت شکریہ جی. اللہ فرماتا فلا تخشوہم، انہاں کو نہ ڈرو. اصل پتہ گل کی اور کتا بیٹھا ہوئے نا کتا تے بندہ پیچھا کھلو رہا ہے تے بندہ 50 باری آکھے نا اوے آ جا کچھ نہیں آندا، آ جا کوئی نہیں آندا. وہ آندا تو تے پیان نہ تو دا کی پتہ اور تو تے پیان نہ آ جا. اس آکھیا کتا اپنا ہے گجے ہے تو فکر نہ کر میں جو پیان نہ آ جا. وہ آندا جی میری گل سن لو. ٹھیک ہے تہاڈی گل، تہاڈا واقف ہوئے گا کتا، تہاڈا واقف ہوئے گا، تہاڈیاں گلاں سندا بھی ہوئے گا، تہاڈیاں گلاں مندا بھی ہوئے گا. تسی انہوں روز کو روٹی چھوٹی دیندے تہاڈا کوئی واقفیت نہ ہے. میرے نال تیری واقفیت کوئی نہیں. اور تہانوں تو جاندا میں تے نہ جاندا. خدا دی قسم بندہ زور دے کے آندا میں پیا نہ آ جا. وہ آندا میں پھر کسے ویلے آ جاں. مہربانی شکریہ. یہ بندے نو بندہ پوچھے یار تینوں جو آندا سی آ جا آ جا تے تو پیچھے ہی آ گیا. اور سا کیا تو چھاٹ اس گل نو او دا کی
ایک بندے نو کتا وڈ گیا سر چ، وہ ڈاکٹر آخر لگا وہ کتے ہاتھ نو وڈتے ہیں، پیر نو وڈتے ہیں، پنی نو وڈتے ہیں، وہ سر چ تین کتا کتنے چک مار گیا؟ اس آخیا یہاں بزرگوں کا بیڑا گرک ہوئے۔ اس آخیا کہڑے کا؟ یہ آتے ہیں کتا پی تو بہ جائیے۔ سبحان اللہ۔ اس آخیا اینا وڈیریاں دا بیڑا گرک ہوئے آج، یہ بہ کے آدھا کتا پایا تو بھائی تو میں بہ گیا ہوں، میرے سر چ وٹ گیا۔ یہ مطلب ہے کہ انہوں کانفیڈینس اس واسطے نہیں کہ جڑا بندہ کہہ رہا آ جا آ جا، ہو سکتا ہے کتا بھی یہ آخے لگے، کی پتا ہے کتے کا کی پتا ہوں، کسی ویلے آخے لگتا ہے کسی ویلے نہیں بھی لگتا۔ انج مالک آخے نا کتے دا کہ آ جا کچھ نہیں ہوں تے بندہ شک کر سکتا ہے، جدو اللہ آخے نا نہ ڈری کچھ نہیں پیا ہوں۔ کیا بات ہے، بہت شکریہ کہ بلا تے بندہ شک کر سکتا ہے، جدو اللہ آخے نا نہ ڈری کچھ نہیں پیا ہوں۔ کیا بات ہے، بہت شکریہ کہ بلا جدو اللہ فرمائے نا نہ ڈری کچھ نہیں پیا ہوں، میں اتھے ہی ہاں۔ خدا دی قسم فروقہ نہیں ڈرنا چاہیے، جدے جڑے بندے نو اللہ تے اعتماد ہے او کمال دا مسلمان ہے۔ اللہ فرمایا فلا تخشوہم، ان سے نہ ڈرو، واخشونی، اور میرے کو ڈرو۔ آج اپنی اپنی مسلمانی چیک کر لو، نال دے نہیں کرنی۔ آج کل رواج ہے بندہ اپنے ایمان دا دھیان نہیں رکھتا، نال دے نو چیک کر دے، اپنے عقیدے دا کوئی پتہ نہیں۔ جدو عقیدہ چیک کرنا ہے نال دے دا کرنا ہے۔ آج لیبارٹری میں دین لگا، اپنے آپ نو آپ ہی لا لو تے ہمیں پتہ لگ جانا ہے۔ قرآن تے میرا ہاتھ ہے بابا جی، جتنا کوئی اللہ سے ڈرتا ہے اتنا اعلیٰ مسلمان ہوتا ہے۔ بس تسی جا کے نو گن لو، قرآن پڑھ لو، احادیث پڑھ لو، علماء دیوبند نال گل کر لو، علماء اہل سنت نال کر لو، مفتیان دین نال کر لو۔ میں چھوٹا بندہ مگر کلیہ میں پکا دے رہا، اللہ کو کوئی اینا کو ڈردا ہے تے اینا کو مسلمان ہے، اینا ڈردا ہے، اینا ڈردا ہے، اینا ڈردا ہے، اینا مسلمان ہے، اینا ڈردا ہے، ایڈا مسلمان تے جی اینا ڈردا ہے اوڈا مسلمان ہے۔ جنہ کوئی اللہ تو ڈردا ہے انہاں کو مسلمان ہے۔ ایتھے بیٹھا سوچ لو، میں اللہ تو کنا ڈرنا مینوں پتہ ہے، تہاڈا نہیں پتہ، تے تسی کنا ڈردے ہو مینوں تہاڈا نہیں پتہ۔ اپنا تے پتہ ہی ہے نا۔ جڑا بندہ رات نو 1 بجے پٹھے وڑدا ہوندا، 1 بجے رات نو نیرے چ، نہ انہوں سب تو ڈر لگتا ہے، نہ انہوں داتری بجن دا خطرہ لگتا ہے، نہ وہ کوئی بیٹری ہوندی ہے۔ انہوں ادھی رات نو مجھ نے فون کیتا ہوندا کہ میری شوگر لو ہو گئی ہے تے کچھ کر، کتھے ٹر گیا؟ اور اسی تو برگر شرگر منگوا لینے ہاں، رات نو آن لائن بھی تمہیں پتہ شاما مل جاندیاں نے، پیزا پوزا بھی فون کر کے لب جاندہ ہے۔ انہوں مجھ آکھیا ہوندا پہ کچھ کر میرا 2-3 برکیاں لوا۔ تو انہوں ویسے پتہ لگ گیا ہے، وہ جڑا ادھی رات نو پہ وڑدا نا وہ اپنے نہیں پہ وڑدا، اپنے نہیں پہ وڑدا، ایک کسے دے پہ وڑدا ہے۔ وہ دنے کیوں نہیں کسے دے وڑدا؟ ڈردا ہے، ڈردا ہے۔ ہن تساں دسنا ہے اللہ کولوں کہ بندیاں کولوں؟ سارے اٹھاؤ یار، سارے اٹھاؤ۔ بندیاں تو ڈر دے رات نو بندے موٹر کھول دے نے، بندیاں تو ڈر دے رات نو کبوتر کٹ دے نے۔ کبوتر جنہیں رکھے ہون او دے گھر دے واش روم وچ میں ویکھیا کہ بتی کوئی نہیں، واش روم وچ لائٹ کوئی نہیں تے کبوتراں دے 4 چفیرے بلب لگے۔ میں کہ اتھے کوئی منگنی ہے؟ میں کہ سارے کٹھے ہوئے وہ دے 2 گلاں ہوندیاں نا، چوری دے خطرے تو بندے لائٹاں بال چھڑ دین، کیونکہ چوری کبوتر چوری ہو جاندے نے۔ میرے عزیزو ایرا رات نو چوری کردا ہے، کبوتر کرے، موٹر کھولے یا کسے دے پٹھے بڑھے، ڈردا کدے کولے؟ وہ بندے ہن ستے نے، یہ مطلب اس واسطے سون تے میں کچھ کراں۔ اللہ فرماتا لا تاخذہ سنۃ ولا نوم، مجھے نیند ہی نہیں آتی، نہ مجھے نیند آتی ہے نہ مجھے اونگ آتی ہے، اور جدو سارے جان تو لک کے وڈنے میں ویندا ہونا تینوں۔ یہ مطلب ہے بندے جنہ بندیاں کولوں ڈرتے نے انہاں اللہ کولوں۔ اللہ کرے سانو ڈرن دیا چاہ گئے۔ تا علامہ اقبال نے فرمایا عطا اسلاف کا جذبے دروں کر، ہمیں ان جیسا کر دے جن کے دلوں میں اللہ کا ڈر ہے۔ اللہ فرماتا ہے ان سے نہ ڈرو،
مجھ سے ڈرو. وہ کنہاں نو اللہ آکھیا انہاں تو نہ ڈرو. آج باہر دو کھلوتے یارا کی کر دے ہو میرے لو دیکھو. فلا تخشوہم انہاں کولو سواد لین لگا انہاں کولو اچھے مسلمان ہو جاؤ. میرے کولو ڈرو تے انہاں کولو تو آٹی خیر ہوئے. یہ دا مطلب ہے یہودیوں کے متعلق اس وقت بھی آیت تھی, آج بھی یہودیوں کے متعلق ہے. کوالٹی کا مسلمان وہ ہے جو یہودی سے نہ ڈرے. یار سپیریئر ڈگری کا مسلمان قرآن کی نظر میں وہ ہے جو یہودی سے نہ ڈرے. بخاری شریف نہ کھول, مشکات شریف نہ پھول, صرف اپنا موبائل کٹ ایتھے وچوں گوگل کٹ تے گوگل جو دنیا دا نقشہ کٹ 57 ملک نے مسلمانوں دے رکھ قرآن تے ہاتھوں کیڑے مسلمان نے جڑے یہودی تو نہیں ڈر. شکریہ جی شیخ صاحب شکریہ, آباد رہو یار. خدا دی قسم پوری دنیا کا سب سے بڑا فرعون ٹرمپ مان گیا ہے کہ یہ مر رہے ہیں ڈر نہیں رہے. خیر ہوئے خیر سبحان کر سبحان. اس وقت دی گل کر رہا میں, کل دی گل نہیں کر رہا. اہل سنت علماء خدا دی قسم نہ بیان دیتے ہیں کہ ایران ڈر نہیں رہا. اہل حدیث علماء بیان دیتے ہیں, میرے کو ریکارڈنگ چاہیے, انہوں نے ایران نہیں ڈر رہا. کدے تو یہودیاں تو. قرآن اندر اعلیٰ کوالٹی کا مسلمان وہ ہے جو یہودیوں کی طاقت دیکھ کر یہودیوں سے نہ ڈرے. ہن میرا دل کردا ہے وہ جڑے بندے سانو دیواراں تے کافر لکھتے سن انہاں نو آکھاں اے ذرا کان نیڑے کرو. بندہ کان چ بھی تے گل کر ہی سکدا نا, رولا پان دی لوڑ نہیں. آ کان ذرا نیڑے کرو تے ایمانداری نال دسو کہ اے کیڑے مسلمان نے اس ویلے جڑے یہودی تو اینا نہیں پہ ڈردے. نقصان دے باوجود, شہادتاں دے باوجود, بیٹیاں دے قتل تو بعد, علماء دے قتل تو بعد, سائنسداناں دے قتل تو بعد, بڑے بڑے وڈے لوگ PhD انہاں قتل کیتے ہیں. کریم پورے ایران دی انہاں ختم کر دیتی ہے. تے تانوں کی دساں جنہ کو نقصان ایران دا ہویا نا بندہ سوچ بھی نہیں سکتا. صرف انہاں دے کانفیڈنس دی وجہ تو صحاب نہیں پہ لگتا. انہاں دے کانفیڈنس دی وجہ تو سکبرا صاحب نہیں پہ لگتا پر انہاں دا کنا نقصان ہو گیا. اور تسی سوچو تو صحیح, ایڈے ایڈے وڈے لوگ انہاں دے قتل کر کے تے انیاں عمارتاں ٹا کے کھنڈر بنا دیتا ایران نو, تے او پھر بھی پہ مردے ہے نے. بولو ڈر دے. میں پوچھنا چاہنا وڈیاں وڈیاں مولویاں نو کان نیڑے کرو نا قبلہ, کان دے وچ گل کرن لگا. میں پوچھا قبلہ اس ویلے وہ مسلمان کیڑے نے پوری دنیا دے خطے تے جڑے یہودیاں کولوں نہیں ڈردے انہوں مرنا پائے گا جی ایران. جدوں آکھے گا نا ایران تو میں کاننے چاکھاں گا انہاں نو کافر آندے سو. یہ تے بڑے اچھے مسلمان نکلے نے, یہ تے کمال دے مسلمان نکلے نے. قبلہ اللہ فرمایا فلا تخشوہم واخشونی. اس طرح دی گل قبلہ اگلی آیت دا حصہ بڑا کمال ہے. جی میں منڈے نو آکھی دا نا او پڑھ جا, اوے پڑھ جا, اوے پڑھ جا, اوے تیرے کو مزدوری نہیں ہونی, پڑھ جا. اور میں اوکھی زندگی کڈی آ, پڑھ جا. وہ آندا آپا کوشش تے پہ کرنا, تم ہی تو میرے مگر چڑھ گئے. آپ تو پڑھیا نہیں تو میرے مگر چڑھ گئے. یہ سیاپا میرے واسطے ہی. ہن بندے ایک دوسرے ہاتھ پہ لاندے جے بھی آ جے. اصل پتہ گل کی ہوندا ہے تسی سارے دوستاں نال آئے ہوندے ہو. جدوں میں کدھر گل کرنا نا میں ایک جگہ آکھ بیٹھا کہ قرآن پاک دی آیت ہے جی کہ جڑا الرجال قوامون علی النساء, مرد عورتاں تے حاکم نے. تو میں کہ اللہ اگے فرماندا ہے پہ دا حق بنتا ہے کہ وہ عورت تے خرچ کرے. میں آکھیا جڑا خرچ کرے او حاکم ہے, تے جی دی بیوی استانی ہوئے تے آپ ویلا ہوئے او حاکم نہیں. اجے میں گل کیتی ہے تے ایک بندہ تو بندہ اگا اٹھ گل کر, اٹھنا. ہن مینوں کی پتا کہڑے کہڑے بندے بیٹھے نے.
मैं तो मिसाल ही सिर्फ अर्ज कर रहा। ओए पढ़ लै, ओए मैं मजदूरी करता रहा, तेरे को मजदूरी नहीं होनी, मेहरबानी पढ़ लै। वो आंदा अच्छा, अखीर वो आंदा इम्तिहान नेड़े आ गई। वो आंदा अब्बा मोटरसाइकिल तो तू लैके नहीं दिती, जिन्होंने को मोटरसाइकिल सन वो ट्यूशन भी पढ़ होंगे सन, टाइम नाल स्कूल जाते हैं, टाइम नाल वापस आते हैं। मैं खज्जल होंदा जाना तो खज्जल होंदा होना, तो चाह तेनू मेरे पास होने दा पड़िया। अखीर आंदा पुत्रा तेन गल दसा, पास कर जा, मोटरसाइकिल तेनू मैं लै। ਇਹਦਾ मतलब है कई बारी मैरिट ते लियाउण वास्ते इनाम देना पैंदा, कई बारी अपने नूं भी मैरिट ते लियाउण वास्ते और यारा इनाम देना पैंदा, इनाम देना पैंदा। ए कुरान च मैनू ना किला दीदार सिंह गिरदो नवाज शरीफ इन्ने पुराने बंदे मई साहब सुनने वाले, मैनू लुत्फ आना चाहिए, मैनू भी तो कुछ आना चाहिए। तो मेहरबानी फरमानी जी, लफज एक ही है, मैनू आ जाना है जो थोड़े जहन च होना ही आ गया, लम्हे तो पहला आ गया। लाची चिथीए तो स्वाद आता है, अद्धे घंटे बाद कख भी नहीं, अद्धे घंटे बाद लाची के पल्ले कख नहीं रह गया होंगे। वो चंद दाने, जो बंदा 6-7 लाचियां मूँह च रख के तो पानी का गिलास पी जाए तो आके खुशबू नहीं आई, और मरे इंच भी कभी खुशबू आई। ओनू चिथ है, ओनू चिथ नगा ना छड़ना, जेड़ा लफज कुरान का आ रहा ना इनू लगाना नहीं, इनू लै जी तो चिथना तुसें तो खुशबू मेरे तक आ जानी। ईमान दियां दंदा नाल चिथना, ईमान दंदा तो मेरे तक खुशबू आ जाएगी। लफज एक के शिया ना मेरी गल है, एने सुनन दोस्त ना साडा वेखो साडा हुंदा की, तुसीं तवज्जो रखो तो शिया ना मेरी गल है। जेड़ा आंदे ना भी शारी आंदे हुंदे हरियात शारी, जिस गल का मुल ना पिया जिथों जांगा दुख लैके जांगा आंदे सन, वो इस वास्ते आंदे सन कि कई बार गल बंदे उत्तों लगा छड़े। शिया नाल मेरी गल है, अल्लाह फरमांदा है जिवें बंदा आंदा ना तू एक बार इस मैरिट ते आ तो मैं तेनों इनाम देंगा तो मोटरसाइकिल लै दिया, भावें वो लालच च ही पास हो जाए, हो तो गया हो तो गया जाना। मैं क्या अल्लाह सानू कित्थे लियाउणा चाहना है, फरमाया इस मंजिल ते लियाउणा चाहना कि तुसीं मेरे कोलों डरो ते उन्हां कोलों, किन्हां कोलों, यहूदियां कोलों। अल्लाह फरमाया उन्हां कोल नहीं डरना। मैं क्या फिर अल्लाह फरमांदा कदी इंज दे हो जाओ ना वाली उतिम्मा नेमती अलैकुम, तो फिर मैं तुम पर नेमत पूरी करूं। चिट्ठियों चिथो चिथो जी चिथो, कमाल है यार। मैं सलाम पेश कर रहा उन्हां शियां नूं जिन्हां नूं चेता आ गया केड़े मैदान च नेमतां पूरियां होईयां सन। कमाल है यार, कमाल है। अल्लाह पाक तुहानू जज़ा देवे। अल्लाह फरमाता जो तुम मेरे को डर के यहूदी को नहीं ना डरोगे, फिर अल्लाह फरमाया मैं तुम पर अपनी नेमत को पूरी कर दूंगा, पूरी कर देंगा, नेमत पूरी कर देंगा। कुरान ते हथ ने दो अलम ने, इन अखा नाल कर देंगा। कुरान ते हथ ने दो अलम ने, इन अखा नाल पढ़िया। तारुल कादरी अपनी पूरी किताब लिखी है, अपने सुन्नी हवाले दे के फरमाते हैं जब अली के सर पर पगड़ी बांध के मुस्तफा ने वलायत अली का गदीर में ऐलान किया, अल्लाह फरमाया जिब्रील जाके बता दे नेमतें पूरी हो गई। हाय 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 अल यौमा नेमतें पूरी। अल यौमा अकमलतु लकुम दीनकुम, आज मैंने दीन मुकम्मल कर दी। व अतममतु अलैकुम नेमती, नेमतें पूरी कर दी। व रज़ीतु लकुमुल इस्लाम दीना, और दीन इस्लाम पे भी आज मैं राजी हो गया। नेमतां पूरियां हुईयां नहीं, वलायत अली थे, दीन मुकम्मल होया विलायत अली थे। 29 नंबर लैके कंपार्ट आ जाए ना पास नहीं होता, वो तो करते आते ना हिसाब नाल पास ही है। 1-2 नंबर तो रह गया हिसाब नाल, वो जेडे आते ना साडे हिसाब नाल पास है, उन्होंने लै जाओ ना उसे कॉलेज फर्स्ट ईयर चाखो दाखला दो। 2-3 नंबर ने 29 तो ले लै, 2-3 होर लेंदा तेने पास हो जाना सी। साडे हिसाब नाल पास है, वो की आंदे ने, वो आंदे तुहाडे हिसाब नाल पास, साडे हिसाब नाल पास नहीं। वलायत अली ते दीन मुकम्मल होए, सारा दीन तेरे कोल होवे, उहदे विच वलायत ना होवे। अज आके अल्लाह नूं आखी मैं अपने हिसाब नाल पास। सुभान
یاد رکھو جس کے دین میں نماز روزہ ہے ولایت نہیں ہے، اس کی کمپاؤنڈ آئی ہوئی ہے۔ جس طرح 4 نمبروں سے رہ جانے والے کو فرسٹ ایئر میں داخلہ نہیں ملتا، ولایت سے رہ جانے والوں کو حسنین کی جنت میں داخلہ نہیں۔ شکریہ، آباد رہو جی، مہربانی کے بلا کی اللہ کیا جی تسی میرے کو ڈرو تے انہاں کو نہ ڈرو، تو میں تھوڑے تے نعمتاں پوریاں کراں گا۔ میں نعمتاں تمام ہوئیاں نے ولایت علی دے اعلان تے، یہ دا مطلب ہے جدے کو ولایت والی نعمت ہے نا او نہیں جے انہاں کو ڈر۔ بندے 15-20 پہ جاگ دے نے میرے ناس بڑے، میں علی ولی اللہ خیر ہو یا علی۔ یار تو اللہ کی خیال ہے وہ جڑے نہیں پہ ڈردے آندے نے ایٹم بھی انہوں کو نہیں، ٹیکنالوجی بھی کوئی نہیں، پہلا تے آندے سن انہاں دے مزائل راہ چ ڈگ پیندے نے، کانیاں دے سن مزائل، کانیاں دے سن آندے سن انہاں دے راہ چ ڈگ پیندے تے راہ چ ڈگ پیندے تے قطر نو کی تکلیف ہے، وہ جے راہ چ ڈگ پیندے تے بحرین نو کی تکلیف کتے راہ چ ڈگ پیندے۔ میرے عزیزو دوستو ایک تانوں دساں، پاویں انہاں دے راہ چ ڈگن تے پاویں اوتھے ڈگن، پوری دنیا من گئے جی ڈردے نہیں۔ کمال ہے یار، تہران تے زیادہ حملے ہو رہے ہیں، کتھے؟ تہران تے علامہ اقبال 1938 چ فوت ہوئے سن، 1938 پاکستان بنیا 1947، کنے سال پہلا؟ 9 سال پہلے۔ یہ نہیں تیرے آسی تو بھی کام کر دی ہوئے گی، 39 40 41 42 43 44 45 تے 46 تے 47، 9 سال پاکستان بنن تو پہلا علامہ اقبال فوت ہو۔ 1979 چ انقلاب آیا ہے آیت اللہ خمینی صاحب دا، بولو ٹھیک ہو گیا۔ وہ جڑی آندے ولایت فقیہ وہ 38 تو پہلا کی سی؟ انقلاب تے لیاندہ خمینی صاحب نے، اگوں سانبھیا اس قوم نے، وہ کتھے 79 تے پیچھے نو جاؤ 38، اج پاکستان ہندوستان بنیا نہیں سی تے علامہ اقبال نے او ہوڑیاں اس دور چاکیا سی، تہران ہو گر عالم مشرق کا جنیوا، تہران ہو گر عالم مشرق کا جنیوا، شاید قرۂ ارض کی تقدیر بدل جائے۔ قرۂ ارض کنوں آندے ہو کہ بلا زمین نو قرۂ ارض آندے نے؟ علامہ اقبال فرماتے ہیں پوری زمین دی مسلمانہ دی تقدیر بدل جائے گی اگر تہران نو مرکز بنان، تہران نو مرکز بنان۔ انہاں نو سمجھ آ گئی ہے کہ تہران چ بم مارو ایتھے کچھ ہے جے، آندے نے انہاں کو ایٹم بم کوئی نہیں تو آندے میں بنان بھی نہیں دینا۔ آؤ جناب آؤ، بسم اللہ، جزاک اللہ جزاک اللہ، جلدی شاری آ گئے، بخاری صاحب آ گئے، جناب سید فرخ بخاری صاحب تشریف فرما ہو گئے، تسلی ہوگی جناب؟ نہیں ہوئی؟ نہیں ہوئی؟ قرآن مجید دی قسم آ گئے ہوں، امام زمانہ دی قسم آ گئے کیوں؟ یارہ میں پہنا آ گئے ایتھوں آؤندے کئیاں ویخ بھی لین، ایک تو میں دساں جڑا ویخ کے نہ مننے پاگل ہوندا، خیر ہوئے تھوڑے۔ آخری جملہ عرض کر رہے ہیں یارہ اجے تے خمینی صاحب انقلاب ہی نہیں لیاندہ، جڑے بندے ولایت فقیہ دے خلاف اجے گل ہی کون سی، شہنشاہ دا دور سی، جویں استنبول تے کچھ نہ پھول، اے سنی جے نا کہاوت، ایویں لوگ ادو ایران سیر تفریح واسطے جاندے سن، انہوں بھی بندے یورپ ہی سمجھتے سن۔ کہڑے دور چ ہندو اتنے سن، مسلمان ہوتے سن، 47 تو پہلے دی گل کرنا۔ علامہ اقبال پاکستان بنن تو 9 سال پہلا آکھیا سی تہران ہو گر عالم مشرق کا جنیوا۔ چلو تلک جنیوا کسے بوٹی دا نہ ہے؟ تہران کھورے پرانے علماء کنہ بندے چ پڑھ دے رہے میں تہران
خدا دی قسم علماء دا پڑھنا وہ بندے کیسے ہون گے جنہاں چ حافظ کفایت حسین جیسے بندے پڑھتے رہے. خدا دی قسم حافظ کفایت حسین جیسے بندے, جتھے علی نکن صاحب جیسے بندے ایتھے آ کے میسا پڑھتے رہنے. میں حیران ہاں وہ کتنے پڑھتے سن. تو ساڈے اسلاف بھی کمال دے بندے سن. ایتھے جنیوا میرے منہ لو بندے وہندے نے. جنیوا کنوں ہے؟ ایتھے قلعے دیدار سنگھ لگے جاؤ تو کسی پنساری دی دکان تو آکھو جنیوا آدھا کلو دے. وہ جنیوا چ بہ کے نا تے بندے سلاما کرتے ہیں پہ پورے اس ویلے کی ہونا چاہیے. جنیوا مرکز اس نے ہو سکے تہران ہو کر عالم مشرق کا جنیوا, شاید قرہ ارض کی تقدیر بدل جائے. اے تہران تقدیر بدلنے والا کون ہے؟ پھر آتا ہے جو ہو سو کے یقین پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں نگاہ مرد مومن سے. آ گیا کہیں نو یاد. نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں. ایتھے آکی ہے نا مولا علی ساری تقدیر بدل چھڑیے. لوگ آندے نے اللہ دا کام ہے, علی کون ہے؟ علامہ دی نظر تے مومن تقدیر بدل چھڑ دے. تینو کل ایمان تے شک پہ گیا. کمال ہے یار. علامہ اقبال فرماتے ہیں تہران ہو کر عالم مشرق کا جنیوا, شاید قرہ ارض کی تقدیر بدل جائے. میرا اعلان ہے 1938 وچ علامہ اقبال نو ایران وچ ایٹم نظر نہیں سی آ رہا, ولایت علی نظر آ. ریڈیو چ اذان ہوندی سی اشہد ان امیر المومنین و امام المتقین علی ولی اللہ. میرے عزیز دوستو, انہاں بندیاں بدر کٹ چھڑیا ہے نصاب دی کتاب چوں, کیونکہ بدر چ حضرت علی دے کارنامے نے. انہاں احد کٹ چھڑیا نصاب چوں. کی کریے؟ اے مجلس اس واسطے بھی ضروری ہے کہ جڑا نصاب انہاں سکولاں چوں کٹ چھڑیا ہے, اے سکول تے اتھے ہی آ نا. آ جڑے نکے نکے دو بیٹھے نا, اساں زندگی چ انہاں نوں آکھیا ہوئے کہ حضرت علی رضی اللہ نہیں تے ساڈا سزا ساڈی جڑی تو آکھے مقرر کر, اساں کدے دسیا ہی نہیں. سانو پتہ ہے کہ سکول چ رضی اللہ لکھتے ہیں, رضی اللہ پڑھتے ہیں. جس امتحان چ علیہ السلام لکھ چھڑیا نا, یہ کسی دیوبندی کاٹا مار چھڑنا. انہوں نے پڑھ, یہ پڑھتا بھی رضی اللہ ہے, لکھتا بھی رضی اللہ ہے, سمجھدا پھر علیہ السلام. ہائے ہائے, لکھتا بھی رضی اللہ, پڑھتا بھی رضی اللہ. یہ سمجھدا جڑا علیہ السلام ہے نا, وہی مجلس حسین دا اثر. ایتھے بیٹھے ہو نا جی, انہاں بدر کڈی نصاب چوں, احد کٹ دیتی ہے نصاب چوں, اور غزوہ خیبر نصاب چوں, غزوہ حنین نصاب چوں کٹ دیتا ہے. او ہوڑیاں, اللہ بھی اللہ ہے, اللہ بھی اللہ ہے. ایک غدیر دے میدان وچ سعودی والے جان نہیں سن دیندے, پتہ نہ لگ جائے ایتھے اعلان ہویا ہے, اوتھے انٹینا لانا پی گیا, سگنل ہی اوتھے آوندے نے. چلو جی, تانوں اگلی گل کسے ویلے سناواں گا کہ اوتھے کیویں جان آن لوکاں دا اس ویلے موجود ہے. پوریاں کتاباں جو کٹ لیا نے, کدھر علی دی شجاعت نظر نہ آ جائے. آج 1500 سال تقریباً ہو گئے نے کہ ایران دی لڑائی نیتن یاہو دے وزیر خارجہ نے ایران دی تباہی کر کے بیان دیتا ہے کہ ہم خیبر کا بدلہ لے رہے ہیں, ہم خیبر کا بدلہ لے رہے ہیں. تو بخاری چوں بھی کر چھڑے نا خیبر نو, یہودیاں روڑا پائے کہ نے فتح کیتا. ہاں, تو خیبر نو بخاری چوں بھی کر چھڑے نا, تے اس دور دا یہودی دس رہے ہیں. اے پڑھ دا نا کی آئے موسیٰ دوگا. ایتھے ککڑی میں دے چھڑا نا اپنی گڈی تھلے جاندے ہیں, تے تسی چواں ٹیراں چوں ہوا فرق شاہ صاحب دی گڈی چوں کڑ چھڑو. انصاف ہے؟ اے ککڑی جی ککڑی تھلے دیتی ہوئے نا, وہ بی بی نو بندہ کے نا پیسے لے لے, وہ آندھی ہے کیڑے پیسے, میں وہ کاڑے ہوں مگوائی پیسے لے. اے ککڑی اے کتھوں لبدی ہے ککڑی, او دے فضائل ککڑی دے پڑھنے شروع کرنے نے تے جان نہیں دینا. او نقصان تے میرے کو ہویا نا, تے بہن میری ہے شاہراں دی گڈی کیوں روکی, او آ کے شاہ تینوں میں جان نہیں دینا. شاہ ہی آکھن گے بہن جی پیسے لایا نہیں, میں پیسے لینے, میں بدلہ لینا. اے پھر آکھن گے بہن جی قرآن دی قسم میں او نہیں, او جڑا ککڑی دے گیا نا میں او نہیں, میں او نہیں, قسم چک دینا میں او نہیں. بڑا تیرا نقصان کیتا ہے او ہو رہے. میں حیران ہاں, بدلہ او دے کولوں لینا چاہیے جہدے ہتھوں نقصان ہویا ہوئے.
खैबर सऊदी अरब बदला ईरान को पहले। हाय हाय मेरे ना मैं हैरान हाँ, बदला वो लेना चाहिए जिहदे हथों नुकसान होया होवे। खैबर सऊदी अरब बदला ईरान को पहले। हाय हाय मेरे ना वेख के छोड़ो ना यार, खैबर सऊदी अरब बदला ईरान को पै लेंदे ने। एदा मतलब है यहूदियां नूं भी पता है ये अरबां दे वड्डियां फतह नहीं कीता, शियां दे वड्डियां फतह। सदके जावा बदले। और साडे मुकद्दर वेखो कि भला साडे मुकद्दर वेखो। कोई बंदा आखे ना फर्क शाह साहब बैरूने मुल्क टुर जाने ते मौलवी तू पढ़ जा, मेरे वास्ते बहुत बड़ी शहादत है कि शहरों की जगह तो यार मैनू पे पढ़ाते पिशार ही नहीं मिले तो तू पढ़ जा। बड़ी गल है, बड़ी गल मैं समझागा। जिन्होंने सैयद का इंतजार सी वो मेरे जैसे नूं आंदे तू पढ़ जा। जेड़े सैयद नूं पढ़ाना चाहते सन यार मेरे जैसे तो मुकद्दर चंगे कि आखन यार तू पढ़ जाते चलो कोई गुजारा कर लांगे। यदा मतलब है मेरे वास्ते बड़ी फखर की गल है कि कित्थे सैयद सरदार ते कित्थे मैं। ये की सजदा मेरे ते कर्म किया है कि उन्हें जगह ते भी मैनू कई बारी बंदे अगर ना मिलन ते पढ़ा लेंदे ने। या अली तेनू असा जिन्ना को मन्ने है ना तू उदू डबल तो डबल तो डबल कर्म कर देता। हाय हाय उंज मनन दा हक असी अदा नहीं कर सके, पर तू साडे नाल कमाल कीती है। जिथे जिथे मुहिब्बे अली है ना उते उते यहूदी हमला करना चाहता है। असी किसे काम देते नहीं, पर हद मुक गई है तेरे कर्म दी। ये तेरे जैसे दे बदले लोग साडे जैसे को पहले। खुदा दी कसम हद हो गई, हद हो गई है यार। हैदर दे बदले हैदरियां कोलों, अली दे बदले अलवियां कोलों। वरना हैदर अली दे बदले ते ओदे या पुत्र दे सकते ने या तियां दे सकती। अफसोस है कि सारे जहान ने मर्दां दे बदले मर्दां कोलों लए ने। अली ओ मसलूम है जिहदियां पुत्रां कोलों भी लोकां बदले लए ने, जिहदियां बेटियां कोलों भी बदले बंदियां लए ने। दुख है, दुख है। वो दुख का इजहार असी करने मजलिस की तकमील वास्ते मैं दो जुमले पढ़ दें। तुसें कभी वेख्या होगा हस्पताल के बाहर कुछ बीबियां बैठियां रोंदियां होंदियां ने, भैन जी की होया, उन्होंने बंदा कतल हो तो इत्थे क्यों पियां होंदियां, वो तो फौत हो गया। वो आंदे ने अंदर लाश है, वो पोस्टमार्टम पे करते हैं। वो फिर हूँ इतों लाश लैके असा जाना। ये सारा जान सिगरट पींदा फिरदा, पता उन्होंने होंदा है जिन्हां दी अंदरों लाश आउणी। मौला जी तुहानू कदी ना किसी गांव में होर चरवाए। मैं प्याना जदों किबला बाबा जी दरवाज़ा खुलता ना एकदम अज भैन वेंदी, दरवाज़ा खुलता कोई होर बंदा टुर जाता, फिर दरवाज़ा खुलता कदी धी वेंदी, अंदर लाश होंदी है। लाश वसूल करना कोई मामूली गल? बोलो मेरे तियां तो लोग एंबूलेंसा च नहीं बनते, खड़ लौरों लैके आते हो तो उन्होंने वक्री गड्डी च लै जाओ, किवें सफ़र करेगी माँ नूं। लोग आते हैं इत्थे विच ना पई, इनू लैके असीं वखरा होने तो तू वखरी गड्डी ते टुर जा, तेनू राह च तेनू मौत आ जा, असीं की करिए, किन्ने जी असीं बचा के खड़िए। ओए लोग लाशां रख के ना उन्हां गड्डियां च धीआं भैणां ते मावां नूं नहीं पांदे। एडा लंबा सफ़र लाश नाल किवें करेगी? बड़ियां बहादुर सनो मस्तूरात जड़ियां वीरां दे सरां थले सफ़र करदियां रही। हस्पताल के अंदरों की आनी होंगी है लाश। मैं दो तरह जुमले पढ़ने। और यार लाश वसूल करना मुश्किल है। जो लिया के देंदे ने आंदे ने ए लो हथ, कोई हथ चुमदी है, कोई पैर चुमदी है, कोई मुंह चुमदी है, कोई आंदी है कित्थे मारिया ने, तेरे कोल कोई नहीं सी जो मारिया ने। वैन मैं सारे नहीं पढ़ता, उंज अंदरों लाश आउंदी है ते एक धी हथ चुमदी है, दूजी धी दूजा हथ चुमदी है, एक मत्था चुमदी है। और जिन्हां को लाश आवे वो ते हथ पैर चुमदियां ने, सीना चुमदियां ने। सोच उन्हां बीबियां दी की हालत होवेगी जिहड़ियां सिर्फ सरां दे इंतजार ही सन। अंदरों की आने सर और सर ज़हरा दी धी आख्या सी सानू साडे सर दे दिओ, एक मकान दे दिओ, उत्थे बह के असीं विचकार सर तर के रो ते लईए ना। सर आ गए, गली विच बंदे खलोते सन, सरां ते संदूक चुक के, संदूकां च लाशां सन,
سر سر لے کے آ گئے نے. حضور زین العابدین علیہ السلام نے فرمایا اما سر آ گئے نے. صدقے جاواں. اٹھی یہ بطول دی تھی حضرت فضا دا ہاتھ پھڑ کے. تساں محسوس نہیں کیتا ایک کربلا تو بعد زہرا دی تھی بہندی بھی فضا دا ہاتھ پھڑ کے اٹھ دی بھی فضا دا ہاتھ پھڑ کے بڑا ماریا سانے زہرا دی تھی. حضرت سیدہ اٹھ کے دروازے تک ٹر کے آئے سراں دے استقبال وچ. اے سید نے میں غیر سید ہاں. میں تانوں ایک گل دساں ساڈا حق ہے سادات دا احترام کرنا. سادات دا حق ہے ساڈے تے کرم کرنا. ساڈے تے ذرا شفقت دا ہاتھ رکھنا. کیونکہ میں پڑھیا خود اکھاں نال. بی بی نے فرمایا سجاد انہاں نوں آکھ پہلاں امتیاں دے سر لیاؤن. ہردہ سر حبیب ابن مزار دا سر زہیر ابن کین دا سر جون حبشی دا سر بریر حمدانی ہے نا سر. انہاں کیوں فرمایا پہلے ساڈے نال لیاؤن پہلے انہاں دے لیاؤن. امتی بندے بیٹھے ہو سادات دا حیا کرنا. سیدو تہاڈا کم ہے ساڈے تے شفقت دا ہاتھ رکھنا. خدا دی قسم میں پڑھیا بابا جی زہرا دیاں تیاں نے جڑا مکان ملیا سی نا اتھے امتیاں دے سر رکھ کے نا جڑے اولاد علی نہیں سن اولاد بطول نہیں سن آج گول دائرے بچ کھلو کے زہرا دیاں تیاں اینا روئیاں نے تے جناب ام کلثوم نے فرمایا اپنے آپ نو بے وارث نہ سمجھا جے تانوں علی دیاں تیاں پیاں روندیاں جے. بہت بڑا کرم بہت بڑا کرم ہے. پھر سار آئے نے بنو ہاشم دے 2-3 پڑھنا تے تواڈے کول اجازت لینا. تسی ذرا اس گلی چ پہنچو نا کدی روحانی طور تے جتے زہرا دی تھی پردے دے اندر کھلوتی دروازے دے اندر دروازے چ حضرت سجاد کھلوتے ہیں. فرماندے نے اما صندوق واری واری کھلنے نے تساں میرے کول سر لینا ہے تے او بیبیاں متعلقہ بیٹھیاں نے برآمدے چ انہاں نوں ایک ایک نوں پتر والے نوں پتر دا سر بھرا والی نوں بھرا دا سر بھتیجے والی نوں بھتیجے دا پانجے والی نوں پانجی دا انہاں وارثاں نوں سر دین. اج بیبیاں بیٹھیاں سن مخدرات عصمت لٹیاں کربلا دیاں. پہلا بندہ تھلے بیٹھا زمین تے او دے سر تے صندوق سی نال دے نے چابی لائی صندوق دے وچ حضرت سجاد دی نظر پئی. حضرت بطول دی بیٹی انج کھلوتے سن سارے وصول کرنے واسطے. انج نظر پئی ہے نا کسے دا دل ٹکڑے نہ ہو جائے اس جملے نال جڑا پہلا صندوق کھلیا عزادارو صندوق ایک سی تے سار دو. جدی ہائے آئی ہے نا میں تواڈے کولوں سننا چاہنا چونکہ تسی اہل معرفت بیٹھے ہو. ویسے تانوں صاحب لگ گیا ہونا ہے کنہ دو پراواں کٹھیاں دے سار ہون گے ہے نا. آ گیا حضرت سجاد دی نظر پئی تے فرمایا اما انج کھلوتے سن فرمایا ہاتھ وکھرا وکھرا کرو. کیوں فرمایا اما سر دو نے. میں حیران ہو گیا زمین کیوں نہ پھٹی تے آسمان کے میں کھلوتا رہا. جناب زینب دے سجے ہاتھ تے آن دا سر رکھیا کھبے ہاتھ تے حضرت محمد دا سر رکھیا. تسی جملہ سنو گے عام ماں ہوندی گش کر جاندی. خدا دی قسم ایتھے دوویں سر پھڑ کے نا بی بی زینب نے فرمایا میں ماں ہو گئے تہاڈا شکریہ ادا کر. تساں کربلا دے جنگل چ نانکیاں دی بھی لاج رکھ لئی دادکیاں دی بھی لاج رکھ لئی وے میرے بہادر بیٹے. واہ تساں بھی اچھا استقبال کیا. ہن ایک جملہ ہے مینوں معاف کر. بی بی فرمایا سجاد بیٹا ہن میں نہ کھلو نہیں سکتی. سہارا لے کے بی بی بیٹھی ہے تے دیوار دے نال نہیں بہ سکے. تسی بیٹھے ہو نا دیوار نال اے دوست دیوار نال بیٹھا دیوار نال تھوڑا جہا اُرا ہو کے بی بی بہ گئی. یہ بھی دل نو ہاتھ پیندا میرے نو دسن لگیا اصل چ بی بی نا ٹول آ کے نہیں سن بہ سکتی. پھولا پھالی نہیں نہ کرنی چاہیے. مصاحب دی اتنے معرفت والے بیٹھے ہوتے کیوں میں دساں کہ بی بی کنڈ لا کے کیوں نہیں سن بہ سکتے. یہ جڑی بی بی دیوار نال کنڈ نہیں سی لا سکتی سوچو ستے کنی واری آن گے آرام کتنے کیتا ہوئے گا. بی بی تھوڑا جہا اُرا بہ گئے تے اج دوواں ادھروں ویکھو جی دو سر پڑ میں اجازت لیں ایک ایتھے سر رکھیا سجے پاسے آن دا ادھر محمد دا سر رکھ کے بی بی نے ہاتھ اٹھا. فرماندے نے سجاد بیٹا لیا اگلا سر میں بلا کے کسے نتیاں. او اگلا سر حضرت سجاد نے چک کے میری مخدومہ دے ہاتھاں وچ رکھیا. ہن میں تواڈے کولوں پوچھنا میں دسنا نہیں جے کدا سر سے. انج سر دی زیارت کر کے بی بی فرمایا
उम्मे फरवा। शिया भी नहीं हिसाब लाते, और शिया भी नहीं पता लगा कि सर सी, क्यों बचे? हजरत उम्मे फरवा नूं बुलाया ने, कि सर सी? शुक्रिया जनाबे अमीर कासिम का। हजरत अमीर कासिम का सर हथा च लैके फरमाया उम्मे फरवा। उतों बीबी उठती आई है, फरमाया यतीम का सर कबूल कर। लाश वेखना हो रहा ते निरा कटिया सर वेखना हो रहे। 2 वैन बीबी नहीं 11 वैन किते ने, मजसा च मैं 2 पढ़े ने। हथा ते लैके ना 13 साल के बच्चे का सर ते जनाबे उम्मे फरवा 2 वैन किते ने। पहला वैन बीबी फरमाती है कासम बेटा इको ही करना जी, इको ही बथेरा होगा। आज वेख के हजरत उम्मे फरमाया कासम बेटा अजे मैं जिंदा हूं, सदके जावा। फरमाया मां नूं मौत नहीं हुई, मैं मेरा जान बचना। शिया दसिया है हजरत उम्मे फरवा के हथ कासम का सारा है। हुण मैं शिया नहीं आता, ऐसा जे मूसा दुग्गल की मजलिस अहले हदीस अहले सुन्नत देवबंदी कोई दोस्त इत्थे बा तो मैं नाम ही नहीं दसना, तो वह भी तेन दसेगा कि सारे इदू अगे मैं शायद ना पढ़ा। एक सर चुकया अगले संदूक चों हजरत ज़ैनुल आबिदीन ने बीबी के हत्थां ते रखा। जरा मेरे लो पे वेंदा ना अहले सुन्नत बा ना, तेन तो पता है ना सारी गल। वो हथ बीबी के हत्थां दे अंदर ही लुक गए। को नहीं पता लगा किसी को बात रहे, मैं पियाना हाय हाय एडे हाथ सड़ना बीबी दे लिखिया दस्त हाय मुबारक के अंदर ही छुप गया, जरा 2 हथां दे अंदर लुक गया। किदा सर सी? शहजादा अली असगर दा। ना यकीन आवी ते तो मेरी किसी बेटी को 6 महीनों का पुत्र उदा लैके हथां ते वेखिया, 6 महीनों के बच्चे का सर किड्डा को हुंदा है। 2 वैन हजरत रबाब दे पढ़ना, जदों हथां ते सर आया ना हजरत उमर रबाब पहला वैन करके फरमांदे ने असगर बेटा एडे एडे भी कदी कल्ले सुते ने, मां नूं कल्लिया नींद नहीं आउंदी, वे मेरा चन बचड़ा। मैं अद्धी रात नूं कदी सजे हथ मारनी आ कदे। बहादुर है वो बंदा जिन्हों अगला वैन पच गया, बहादुर है जी, बड़ा डाडा उहदा दिल है। दूजा वैन बीबी ने अंज वेख के फरमाया असगर बेटा। पहले वैन ते कदी आवाज़ आउंदी रहिंदी ते दूजा मैं मिला के पढ़दा ते रूहानियत च होर इजाफा हुंदा। तुसी चुप कर गए हो। हजरत सैयदा उम्मे रबाब ने दूजा वैन किया। फरमांदे ने असगर बेटा पहला की सी एडे एडे भी कदी कल्ले सुते, मैनू कलिया हुण रल गया, नींद नहीं आती। बाबा जी मैं दूजा जुमला पढ़िया, बीबी वेख के फरमांदी है असगर बेटा सकीना भी मर गई, वो जिहड़ी मेरे नाल बह के तेरे वहन करती सी ना, असी दोवे मावां दियां रल के तेरे वहन करदियां सा, वो भी दुनिया तो रुखसत हो गई, आबाद रवे। आखिरी सर पढ़ना, सर बड़े ने आखिरी पढ़ना। मां पे लेंदी सी बेटे दा सर, भैन पे लेंदी सी वीर दा सर। कमाल है, तुसी हैरान होवोगे ओ किदा सर हो सकता है। अली दी एक बेटी है जिहदी औलाद तारीख च कोई नहीं लिखी, तां फरमाया सी ना मैं अपनी बे औलाद बेटी दे घर अज अफतारी करनी, सैरी करनी। ओ हजरत उम्मे कुलसूम दा नाम लिया ने, फरमाया मेरे प्यो दिए धीए, मेरी मां दिए बच्चिए, उम्मे कुलसूम आ जा। दुख किस गल दा कि तुसां पुछया ही नहीं, बीबी दा ते बेटा कोई नहीं करबला च। एक किदा सार हो सकदा है जेड़ा हजरत उम्मे कुलसूम दे हाथां ते आया। ओ औखा वेला सी जदों छोटी भैन दे हाथां ते वड्डी भैन ने हजरत अब्बास दा सर रख। फरमांदे ने जान लगा आंदा सी भावें वीर समझ के टोर ले, भावें पुत्र समझ के टोर ले। हजरत अब्बास दा सर हजरत उम्मे कुलसूम ने वेख के सुनना जे पहला इत्थे वेख्या, आंज वेख के बीबी ने थोड़ा बुलंद कीता, इत्थों बुलंद करके होर उच्चा कीता, इत्थों फिर उच्चा कीता, फिर दोवां हत्थां नाल आंज फड़िया, फिर आंज वेख्या, फिर बीबी पिछे लियाउंदे लियाउंदे इत्थे लियांदा, अपना सर मुबारक थल्ले करके हजरत अब्बास दा सर इत्थे रख के हजरत उम्मे कुलसूम